ماں بولی دا عالمی دیہاڑ اوہناں سوچاں دی ترجمانی کردا اے جیہڑیاں اج وی اپنی بولی، رہتل، ریت رواجاں نال جڑیاں ہوئیاں نیں۔ ایہہ دن اوہناں بنگالی نوجواناں دی یاد چ منایا جاندا اے جنہاں نوں اپنی زبان دے حق چ جلوس کڈھن تے پولیس نے گولیاں مار کے شہید کر دتا سی۔ زبان دی جیہڑی جنگ اوہناں شروع کیتی، اج اوہی لڑائی پنجاب تے پنجابی نال پیار کرن والا ہر محب وطن لڑ رہیا اے۔ 21 فروری دا دن جیہڑا کہ عالمی سطح تے منایا جا رہیا اے، اوہنوں زباناں دا عالمی دن آکھیا جاندا اے اور اقوام متحدہ نے ایہنوں اناؤنس کیتا۔ اچھا، اوہدا پچھوکڑ چ اسیں جیہڑے جاں گے تے ایہہ امر ساڈے واسطے باعث شرم اے کہ اس دن دی بنیاد ساڈے ہی ملک وچ ہون والی اک واردات دے نتیجے رکھی گئی۔ واقعہ ایہہ سی کہ بنگلہ دیش دے سٹوڈنٹ نے بنگالی زبان دی ترقی و ترویج واسطے یا اوہدے نفاذ واسطے اک احتجاج کیتا، جس تے پاکستانی اہلکاراں نے گولیاں چلائیاں، جس دے نتیجے چ پنج پڑھیار یا پنج سٹوڈنٹ شہید ہو گئے۔ تو اس المناک واقعہ دی یاد وچ اقوام متحدہ نے 21 فروری دا دن متھیا کہ ایہنوں عالمی زباناں دا دن بنا دتا گیا۔ سو پہلی تے گل ایہہ دسنی بڑی ضروری اے کہ اس دن دی بنیاد دا وی محور پاکستان اے اور ایتھے ہی زباناں نال زیادتی دا جیہڑا سلوک ہویا، اوہدے نتیجے چ ایہہ دن معرض وجود چ آیا۔ جیکر اسیں پنجابی زبان دے ساہ مکاؤن دی تاریخ کھنگالیے تے کھرا 1849 چ نکلدا اے، جدوں انگریزاں پنجاب دی دھرتی تے قبضہ جمایا۔ اوہناں پنجابی دی انکھ مکاؤن واسطے اوہدے کولوں اوہدی ماں بولی کھوہن دا فیصلہ کردیاں ہویاں سکولاں، کالجاں تے سرکاری دفتراں چ ایہہ زبان بولن تے پابندی لا دتی تے اج 169 ورھے ہون دے باوجود ایہہ پابندی نہیں مکی۔ پنجابی زبان the issue اس طرح ہینڈل کیتا گیا کہ اس نوں لوکائی توں، پڑھے لکھے لوکاں چوں، تعلیم چوں، درسگاہواں چوں، مسیتاں چوں، گردواریاں چوں، مندراں چوں، جتھے پنجابی لکھی پڑھی بولی جاندی سی، اوتھے ایہنوں الگ کیتا گیا، ایہنوں اوتھے کارنر کیتا گیا۔ اردو زبان لیاندی گئی۔ حملہ آور جدوں آئے، قابضین جدوں آئے، جنہاں نے سامراجی جیہڑا ایہہ پورا سسٹم، جدوں پنجاب دے اتے تسلط ہو گیا سامراج دا، اوہناں نے سب توں پہلے پنجابی زبان نوں ٹارگٹ کیتا۔ اوہدے تن چار اوہناں نے کم کیتے۔ پنجاب دی زبان ختم کر کے اردو لا تی۔ دوسرے نمبر تے جیہڑا معاشی مسئلہ سی، جیہڑا روزی روزگار سی، اوہنوں اردو نال جوڑتا تے انگریزی نال جوڑتا۔ تیسرے نمبر تے ایہہ کرتا کہ جیہڑا پنجاب دا قومی ہے سی اک، جیہڑا قومی سوچ، قومی فخر سی، جیہڑے ساڈے ہیرو سن، جیہڑا ساڈا اتہاس سی، ساڈا اک صدیاں توں چلیا آ رہیا سی، جیہڑی انکھ سی پنجاب دی، اوہنوں مکان لئی، اوہنوں ختم کرن لئی اوہناں نے ایہہ وی کیتا کہ ساڈے ہیرو بدل دتے گئے۔ اک پراسیس ہیگا جیہڑا میں گل کردا رہاں، شاید بہت ٹائم لگ جائے۔ ایہہ 150 سال چ اج پاکستان بنن، پاکستان قائم ہون توں بعد، قیام پاکستان توں بعد، پنجاب دی ونڈ ہون توں بعد اج ایہہ صورتحال ہو چکی ہے کہ جیہڑا اپریشن تے جبر شروع ہویا سی انگریز دے ویلے، اوہی اپریشن تے جبر جیہڑا اجے وی پاکستان سرکار نے وی اوہنوں ایز it is اوہنوں پریکٹس رکھیا ہے۔ نتیجہ ایہہ نکلیا ہے کہ پنجاب اردوائز ہو چکیا ہے۔ عالمی ادارے یونیسکو دیاں رپورٹاں دے مطابق 1950 توں لے کے ہن تیکر 250 زباناں مر چکیاں نیں تے دنیا چ بولیاں جان والیاں کل 6912 زباناں چوں 2498 زباناں دی بقا نوں شدید خطرہ ہے۔ دکھ دی گل ایہہ وے کہ مکدیاں جاندیاں زباناں وچ پاکستان چ بولیاں جان والیاں 28 زباناں وی شامل نیں، جنہاں چ پنجابی وی موجود ہے۔ 2014 دے وچ، فروری 2014، 6 فروری ہے، کوئٹہ ہائی کورٹ نے وی ایہہ اعلان کرتا کہ پورے پاکستان دے وچ صوبائی سطح تے جیہڑی جیہڑی زبان ہے اوہدے وچ تعلیم دتی جائے۔ کے پی کے دے وچ سانوں نظر آندا ہے کہ اوتھے زبان دتی، اوہی تعلیم پڑھائی جا رہی ہے جیہڑی اوہ اوتھوں دے لوک ہندکو وچ وی اوہ سکھا رہے نیں، پشتو وچ وی سکھا رہے نیں۔ فیر سندھ دے وچ سندھی زبان کچی توں لے کے تے ایم اے تک چل رہی ہے۔ بلوچستان دے وچ بلوچی زبان، بلوچی زبان دے کوئی ہور لہجے جیہڑے نیں اوہ وی استعمال ہو رہے نیں، لیکن پنجابیاں دے کول پنجابی زبان نہیں۔ کیوں؟ کیونکہ ایتھے 1947 توں لے کے اج تک ایتھوں دی زبان نوں کوئی اہمیت ہی نہیں دتی گئی۔ نہ تے ایس زبان نوں سرکاری سطح تے نافذ کیتا گیا، نہ ہی ایہنوں اینی اوہ آنر دتی گئی، اینی عزت دتی گئی، تے لوکائی دے وچ ایہہ ذہن چ اوہناں چ واڑتا گیا کہ ساڈی زبان گھٹیا زبان اے، ساڈی زبان اچھی زبان نہیں اے۔ ایہنوں اک پورے منصوبے دے تحت کیتا گیا، ایسا ادب پیدا کیتا گیا، ایسی تخلیق کیتی گئی، اردو ہندی تنازعہ شروع کرتا گیا، زبان نوں مذہب دے نال جوڑتا گیا، زبان نوں نظریے دے نال جوڑتا گیا تے ساڈی زبان نوں وکھرا کرتا گیا۔ پنجابی نوں ویکھیا جائے تے ایہہ دنیا دی 11ویں وڈی بولی اے۔ دنیا چ صرف 57 ایسیاں بولیاں نیں جنہاں نوں بولن والیاں دی تعداد 10 کروڑ توں ودھ اے۔ پنجابی بولن والیاں دی گنتی ہن 18 کروڑ توں وی ودھ رہی اے۔ جتھے تک میں سمجھنا واں، میرا اس گل تے ایمان ہے کہ جو قوماں اپنی زبان نال، اپنے رہتل نال، اپنے وسیب نال زندہ رہندیاں نیں، اوہ قوماں اگے ودھدیاں نیں۔ جیہڑیاں قوماں اپنی زبان نوں بھل جاندیاں نیں، اوہ اپنے کلچر توں وی جانو نہیں رہندیاں۔ اور ساڈے نال تے بالخصوص پنجاب وچ ایہہ تراہ ہویا ہویا ہے کہ اسیں اپنی زبان توں جانو نہیں رہے۔ ساڈے کول پنجابی زبان ذریعہ تعلیم نہیں رہی، اور ایہی وجہ ہے کہ ساڈی نویں نسل نہ پنجابی زبان توں واقف ہے، نہ بابا فرید توں واقف ہے، نہ بلھے شاہ توں واقف ہے، نہ سلطان باہو نوں پڑھ سکدی ہے، نہ شاہ حسین نوں پڑھ سکدی ہے۔ لہٰذا اس دن دی اہمیت دے حوالے نال سانوں ایہہ سوچنا پوے گا کہ اسیں اپنی زبان نوں اینا پچھے سٹ کے تے کی کر رہے ہاں۔ اج لوڑ اس گل دی ہے، اس عالمی دن دے موقع تے، کہ اسیں اس گل دا عہد کریے کہ اسیں اپنی زبان نوں اگے لے کے چلیے، اپنی زبان نوں ذریعہ تعلیم بنائیے، اپنی زبان نوں پنجابی لٹریچر پڑھن دی عادت پائیے۔ اور میں تاں سمجھنا کہ اگر پنجابی زبان ذریعہ تعلیم ہو جائے تے پنجابی لٹریچر وی بہتر ہو جائے گا، پنجابی صحافت وی بہتر ہو جائے گی اور پنجابی طلباء دی تعلیمی معیار وی بہتر ہو جائے گا۔ پاکستان چ پنجابی بولن والے 48% توں ودھ نیں۔ پنجابی نال اس توں ودھ ظلم کی ہونا اے کہ اج اس زبان کول اپنا رسم الخط وی نہیں۔ ایہدے دشمن جیہڑے پنجاب دی دھرتی اتے ہی وسدے نیں، اس بولی نوں بدتمیزی تے گال مندے نال جوڑدے نیں۔ دو چار جملیاں چ ایہدا میں دس دینا کہ اس ویلے پنجابی زبان دی پوزیشن کی ہیگی اے۔ نہ ایہہ پنجاب اسمبلی چ بولی جا رہی اے، نہ ایتھے میڈیا دی زبان اے۔ اک اخبار بھلیکھا نکلدا اے، اک لوکائی نکلدا اے تے ہن اک پنجابی دا ٹی وی چینل شروع ہو رہیا اے، ٹھیک اے۔ اس توں علاوہ نہ کوئی پنجابی دا اخبار اے، نہ کوئی پنجابی the T V channel ہیگا۔ پنجاب دے تعلیمی اداریاں وچ پنجابی زبان نہیں پڑھائی جا رہی، اتوں شروع کیتی جا رہی، لیکن مڈھلی ایز میڈیم آف انسٹرکشن یا لازمی تعلیمی زبان نہیں ہیگی۔ ایہہ کسے زبان نوں ختم کرنا ہووے تے اوہدی جڑ تے تسیں حملہ آور ہوندے ہو۔ ایہہ پہلا کم جیہڑا پاکستان چ ہو رہیا اے، ریاست دی نگرانی، جیہنوں میں کہواں گا ریاستی دہشت گردی ہو رہی اے اس زبان دے خلاف۔ سو زبان نوں ریاست دی، سرکار دربار دی سرپرستی نہ ہون دی وجہ توں ایہہ زبان زوال پذیر اے۔ لاہور شہر تسیں کدھر چلے جاؤ، دکان، کاروبار، بازار چ ہر بندہ ایتھے اردو بول رہیا۔ ٹھیک ہو گیا جناب۔ ریاست جیہڑی اے اوہ زبان نوں اون کرن نوں تیار نہیں اے۔ پنجابی زبان نوں ختم کرن واسطے پنجاب دے لوکاں دی ٹیکساں دی جیہڑی آمدنی ہے، کمائی ہے، محنت دی کمائی ہے، جیہڑا پنجاب the budget ہے، جیہڑا پنجاب دا خزانہ ہے، اوہنوں استعمال کیتا جائے، بجائے اس اوہنوں پنجابی زبان دے فروغ تے اوہدے ودھاوے واسطے استعمال کیتا جائے، ورتیا جائے، اوہنوں اردو دے ودھاوے واسطے استعمال کیتا جا رہیا اے۔ تے استعمال وی کس طرح کیتا جا رہیا کہ پنجابی زبان نوں ختم کیتا جائے۔ ایہہ پنجاب دا، پنجاب دے لوکاں دا، پنجاب دی آؤن والیاں نسلاں دا ساڈا آئینی، قانونی، جماندرو حق ہے کہ پنجاب دے لوکاں نوں، اوہناں دے بچیاں نوں پنجابی زبان چ تعلیم ملنی چاہیدی اے، پنجابی زبان the media ہونا چاہیدا۔ اردو دا پنجاب چ کوئی کم نہیں کہ اردو پنجاب دی زبان نہیں اے۔ ساڈے سکولاں، کالجاں تے سرکاری دفتراں چوں پنجابی نوں انج کڈھ دتا گیا اے جیویں ایہہ اس دھرتی دی نہیں بلکہ حملہ آوراں دی بولی اے، جیہڑے ایتھے بس لٹ مار کرنی آؤندے سن۔